بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ ونشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید فأعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ والجار ذی القربى والجار الجنب والصاحب بالجنب وابن السبیل وما ملکت ایمانکم ان اللہ لا يحب من كان مختالا فخورا صدق اللہ العظیم۔ تمام حمدہ ثنا تعریفہ اللہ مالک ذوالجلال والاکرام دی ذات واسطے خاصن، درود و سلام جگاں دے پیر آمینہ دے لال رب دے حبیب، میرے اور تساں دے دلاں دی بہار آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے
عزیز بھائیو، سورہ نساء 5واں پارا اس دے اندروں قرآن پاک دی ایک آیت مبارکہ نو تسا احباب دے سامنے تلاوت فرمائے۔ اس آیت دا ترجمہ، معنی اور مفہوم اے ہے، اللہ رب العالمین فرما رہے نے کہ میری عبادت کرنی ہے تے اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا۔ عبادت رب دی کرنی ہے، اللہ دے نال کسے نو شریک نہیں ٹھہرانا۔ اس تو بعد اللہ کریم کہہ رہے نے عبادت تو بعد تساں سب تو پہلے اگر نیکی یا احسان کرنا ہے تے اپنے والدین نال کرنا ہے۔ دوسرے نمبر تے فرمایا وابی ذل قربا، اپنے قریبیاں نال یعنی بھیناں تے بھراواں نال حسن سلوک کرنا ہے۔ پھر فرمایا والیتاما والمساکین، پھر یتیماں تے مسکیناں نال بعد دے اندر۔ اس تو بعد فرمایا والجاری ذل قربا، اپنے ہمسایاں نال، والجار الجنوبی والصاحب الجنبی وابن السبیل، فرمایا مسافراں نال، اللہ دے رستے دے جڑے نکلے نے انہاں نال حسن سلوک کرنا ہے۔ تو میرے محترم، اس آیت دا ترجمہ اے ہے، اور اج دا میرا عنوان اشتہارات دے مطابق پچھلے جمعے تسا احباب نو دسیا سی۔ پچھلے جمعے تسا احباب نے موضوع سماعت فرمائے شہدائے اسلام، اسلام واسطے کیڑے کیڑے لوگ شہید ہوئے۔ اج دا جمعہ انشاءاللہ تسا احباب دے سامنے جو میرا عنوان ہے، پراواں دے ذمے بھیناں دے حقوق کی نے، اس موضوع تے انشاءاللہ میں لب کشائی کرانگا، روشنی پاوانگا۔ اللہ کریم کولو دعا ہے اللہ اس مختصر وقت میں جو بیان کراں تسی سماعت فرماؤ، اللہ مینوں بھی عمل دی توفیق دے، اللہ تانوں بھی عمل دی توفیق دے، اور اللہ آج دی حاضری لکھے لا کے ساڈے واسطے جنت جان دا سبب بنا دے وے۔ اس مسجد نو اللہ قیامت تک آباد فرمائے، اینو بنان والے آباد کرن والے انو اللہ آباد فرمائے، اگر ٹر گئے نے اللہ جنتاں چے گھر بنائے۔ تو میرے برادر، میرے محترم، انشاءاللہ اس موضوع تے میں روشنی پانی ہے۔ اللہ کریم نے فرمایا ہے عبادت اللہ دیئے، کسے غیر دی عبادت نہیں، کیونکہ نبی پاک بھی فرما رہے نے، اللہ دا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے کل ان صلاتی، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اپنی زبان نبوت نال کہہ دیو تے رب دا قرآن کہہ رہا ہے۔ آمینہ دے لال فرماندے نے کل ان صلاتی، میری نماز اللہ واسطے، کل ان صلاتی، میری عبادت رب واسطے آ۔ میرے برادر، میرے محترم، عبادت اللہ دی کرنی ہے، کسے غیر دی نہیں کرنی۔ سجدہ
رب نو کرنا ہے کسے قبر نو نہیں کرنا سجدہ رب نو کرنا ہے کسے شجر نو نہیں کرنا سجدہ رب نو کرنا ہے کسے حجر نو نہیں کرنا عبادت رب دیئے اس تو بعد دوسرے نمبر تے اللہ فرما رہے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنے ماں باپ نال حسن سلوک کرنا ہے انہاں نال نیکی کرنی ہے انہاں نال اچھے طریقے نال پیش آنا ہے انہاں نو دکھ تے تکلیف نہیں دینے انہاں نو پریشانی نہیں دینے آج چونکہ میرا عنوان نہیں دا انشاءاللہ کدے پھر موقع ملے آؤ عظمت والدین تے بڑا مفصل بیان ہوئے گا آج دا عنوان پراواں دے ذمے پہنا دے حق کینے میرے برادر میرے محترم دوسرے نمبر تے اللہ کہہ رہے نے ماں باپ نال حسن سلوک کرنا ہے انہاں نال اچھا سلوک کرنا ہے انہاں نال پیار نال پیش آنا ہے انہاں نال محبت نال پیش آنا ہے انہاں نال نرمی نال پیش آنا ہے انہاں نو اکھاں نہیں کڈنیاں انہاں نو غصے نہیں ہونا انہاں نو گالی گلوچ نہیں کرنا انہاں نو برا بھلا نہیں کہنا تیسرے نمبر تے اللہ دا قرآن کہہ رہے ہے فرمایا وَبِذِلْ قُرْبَى جیڑے تو آڈے قریبی نے قرابت والے نے میرے برادر اندے اندر پرا بھی آ گئے اندے اندر پہنا بھی آ گئیاں نے مینو دسو ہاں ایدو وڈا کوئی قریبی رشتہ ہو سکتا ہے ماں باپ تو بعد سب تو اگر قریبی رشتہ ہے یا پہنا دے یا پراواں دے اللہ کہہ رہے نے پہنا پراواں نال بھی چنگا سلوک رکھنا ہے انہاں نال بھی اچھا سلوک رکھنا ہے میرے برادر میرے محترم اس تو بعد اللہ کہہ رہے نے والمساکین والیتاما یتیماں دا بھی خیال کرنا ہے مسکیناں دا بھی خیال کرنا ہے تو برحال بات لمبی نہ ہو جائے آج دا میرا عنوان پراواں دے ذمے پہنا دے حقوق میرے برادر میرے محترم پہنا اونے جیڑیاں پراواں نو ویخ ویخ کے جیا کر دیاں نے اور پرا اونے جدوں کوئی چار ٹکے آ جانا پہنا نو کانڈ کر جاندے نے پھول جاندے نے لیکن میرے برادر میرے محترم پہنا نل پیار کرنا ہے حسن سلوک کرنا ہے انہاں نل اچھے طریقے نل پیش آنا ہے ذرا ایک بات سنا دیواں حضرت موسیٰ علیہ السلام رب دے نبی نے حضرت موسیٰ علیہ السلام اجے پیدا نہیں ہوئے نا فرعون نو اے جناب پیش گوئی ہوئی پتا چلے ایک بچہ اے خوجیا آنا ہے جن نے میری بادشاہت نو تیس نیس کر دینا ہے انہیں دائیاں نو حکم دے دیتا ہے اپنے حواریاں نو حکم دے دیتا ہے جس گھر بھی پتر پیدا ہوئے انہوں قتل کر دیو انہوں مار دیو میرے برادر میرے محترم انہیں بڑے بچے قتل کرائے لیکن جنوں رب رکھے انہوں کون مار دے انج کر کے حضرت موسیٰ علیہ السلام اے بھی جناب پیدا ہو گئے پہلے اے سی جیڑا بھی بچہ پیدا ہوئے انہوں مار دیتا جائے قتل کر دیتا جائے بعد دے اندر اے فیصلہ ہویا ایمیں تے مرد رہنا ہی کوئی نہیں فیصلہ اے ہویا 1 سال دے بچیاں چھاڑ دیتا جائے 1 سال دے بچیاں قتل کر دیتا جائے
ہن جس سال بچے قتل ہونے سی نا اسے سال حضرت موسیٰ علیہ السلام پیدا ہو گئے. حضرت موسیٰ نبی پیدا ہوئے نے تے ماں بڑی پریشان ہے میرے پتر دا کی بنے گا. تے قرآن اعلان فرما رہے ہے اللہ فرما دینے وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ اللہ پاک نے جناب موسیٰ دی والدہ وال ماں وال نا وہی بھیجی. وہی تو مراد ہے اونا دے دل چ اے خیال آیا اے بات بٹھا دیتی. قرآن آندہ ہے فرمایا وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتَ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تَحْزَنِي. اللہ پاک نے خیال پا دیتا ہے اے موسیٰ دی ماں تو پریشان نہ ہو اپنے پتر نو دودھ پہ آندی رہ. میرے برادر جناب موسیٰ علیہ السلام دی والدہ دے دل دے اندر اللہ پاک دی طرفوں اے اعلان ہویا اے بات بیٹھ گئی. ہن اے در جیڑے نا جناب موسیٰ علیہ السلام دے ہواری جیڑے نے بچے تلاش کر دے پھر دینے بچے تلاش کر دے پھر دینے. حضرت موسیٰ علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام دی والدہ نے جناب موسیٰ علیہ السلام نو ایک صندوق دے اندر پا کے نا اس طرح دریائے نیل چ روڑ چھڑے آئے. دریائے نیل دے کنارے تے حضرت موسیٰ علیہ السلام دی والدہ دا کر سی انج کر کے روڑ چھڑے آئے. روڑ دیتا ہے اے جیڑا صندوق ہے نا اے پیٹی جیڑی ہے نا توجہ میرے بار رکھو بتی ٹھیک ہوندی رہندی آندی جاندی رہندی تسی توجہ ادھر رکھنی. حضرت موسیٰ علیہ السلام دی والدہ نے اس طرح جناب صندوق چ جیڑا ہے نا پتر نو پا کے روڑ دیتا ہے تے صندوق چل دیاں چل دیاں چل دیاں چل دیاں اس طرح فرعون دے دروازے تے جا کے رک گیا ہے. ادھر حضرت آسیہ اپنیاں سہیلیاں نال چل پھر رہیاں نے جدو صندوق ویکھیا تے بڑا تعجب آیا کہ صندوق پانی دے اندر تیر کے آ رہے ہے. میرے برادر جد صندوق ویکھیا نا اینو کھولیا تے کی ویندیاں نے اینو کھولیا تے کی ویکھیا ایک ننّا منا بچہ ہے تے منہ دے اندر انگلی پائی ہے تے اس صندوق دے اندر لیٹیا ہویا ہے. ہائے اللہ ادھرو فرعون آ جاندا ہے. فرعون آندا ہے اے بچے نو قتل کر دینا تے سیدہ آسیہ آندیاں نے نہیں اینو قتل نہیں کرنا چونکہ آسیہ فرعون دی بیوی سی. اینا کول نہ تھی سی نہ پتر سی اینا کول کوئی بھی نہیں سی تے آسیہ آندی ہے اے میری اکھاں دی ٹھنڈک تیریاں اکھاں دی بھی ٹھنڈک اینو مارنا نہیں قتل نہیں کرنا. میرے برادر حضرت موسیٰ علیہ السلام ایسے فرعون دے کاری پلن لگ پہ ایسے فرعون دے کاری پروش پان لگ پہ. اینو آندے نے شاعر آندہ ڈگ پین اسمان تو نہیں مار دے بوٹا جنہ دے رزق دا ہریا ہووے دریاوی اس نو ڈوب دے نہیں ہاتھ مالک نے جس دا پھڑیا ہووے تے موت بھی اس نو مار دی نہیں. جیڑا رب
रब्बों ना मरिया होवे गल करन दा मकसद आ इधर हजरत मूसा अलैहिस्सलाम दी वालदा ने मूसा नू संदूक दे अंदर पा के दरियाए नील दे हवाले कर दिता है। इधर मूसा अलैहिस्सलाम दी भैन दरिया दे किनारे किनारे जा रही है। मैं अपने भरा नू वेखां मेरा भरा किस सैड ते जांदा ऐ प्यार जे भैनां दा भरावां नाल मेरे बरादर मेरा अज दा अनवान भरावां दे जिम्मे भैनां दे हकूक अल्लाह की फरमा रहे ने। अल्लाह दे ने नेकी करनी है ते सब तो पहले मां बाप नाल करनी है बाद दे अंदर भैनां भरावां नाल करनी है। मां बाप नाल भी करनी है ते भैनां भरावां नाल भी करनी है। आ जरा एक होर मुकाम सुन ले ये भी हजरत मूसा अलैहिस्सलाम ने अल्लाह पाक ने जदों नबूवत दिती ना रब ने नबूवत दिती है ते हजरत मूसा अल्लाह नू की कह रहे ने आंदे ने अल्लाह मैनू नबूवत दे दिती ते मेरे भरा हरून नू भी नबूवत दे छड़। मूसा नबी नबी होना कोई माड़ी जी गल है? नबूवत मिल जाना ये कोई मामूली अमल है? बड़ी वड्डी गल है नबी होना रब दा खास बंदा होना। हजरत मूसा की कह रहे ने अल्लाह मेरे भरा नू भी नबूवत दे दे। जनाबे मूसा ने अल्लाह कोलों एडी वड्डी चीज मांग लईए अपने भाई वास्ते। मेरे मोहतरम एडी वड्डी चीज दा सवाल कर दिता है। कह रहे ने अल्लाह मेरे भाई नू भी नबूवत दे दे। हजरत मूसा अलैहिस्सलाम ने दुआ कीती है अल्लाह ने कबूल कर लईए। इत्थे ते भरा भरावां नू वड्डण नू फिरदे ने चंद टकियां वास्ते। अक्सर नेट दा दौर है मीडिया दा दौर है वेंदे नहीं जे फलानी जगह ते पुत्र ने प्यो नू ज़िबा कीता भरा ने भरा नू ज़िबा कीता किते जनाब भरा ने भैन नू कीता किस वास्ते जी 5 मरले दा प्लाट सी इहदे वास्ते खाना खराब करदा कर छड़िया। हजरत मूसा अलैहिस्सलाम अल्लाह मेरे भरा नू भी नबूवत दे दे ते रब ने दे दी। मेरे बरादर ऐ है भरावां दा प्यार भरा दा भरा नाल प्यार। अज दे भरा अपने पुत्रा नू वसीयत करते ने मैं मर भी जा मेरे भरा नू पिछों ना बुलाया जे। ओए इदां दे आपने ते फरमाया 3 दिनों तो ज्यादा नाराजगी नहीं रखनी चाहिए। असी ती साल साल लंघा छड्डने लाखों मिसालां इस तरह दियां। एक महल्ले च ही दोवें भाई रह रहे ने ना उहदे दरवाजे ते जांदा है ना उहदे दरवाजे ते जांदा है ते कुरान की कह रहा है फरमाया नेकी करनी है मां बाप नाल हुसने सलूक ते मां बाप तो बाद फरमाया हुसने सलूक भैनां भरावां नाल करना है। भैनां भरावां नाल करना है। मेरे मोहतरम इस वास्ते कुरान नू समझो दीन नू समझो इस्लाम नू समझो। ये अपनी मैं मारांगे ते गल बनेगी जे मैं ना मारां दे फिर गल कोई नहीं मननी। इस वास्ते अल्लाह सानू दीन नू समझन दी तौफीक नसीब फरमा दे। बात अर्ज कर रहा एक भाई दा भैन नाल प्यार ते भैन दा भरा नाल प्यार। मेरे बरादर मेरे मोहतरम हजरत अब्दुल्ला बिन मुबारक रहमतुल्लाह अलैह जनाबे अब्दुल्ला बिन मुबारक एक दिन उस्ताद कोल हदीस दा सबक पढ़दे पै ने। बड़े ज़हीन तालब इलम ने। उस्ताद आंदा इन्ना कदे छुट्टी कीती कोई नहीं पढ़ाई तो एक दिन सबक पढ़दे पै ने। सबक तो फारग होए ना आंदे ने उस्ताद जी मैनू एक दिन दी छुट्टी चाहिदी है। उस्ताद ने छुट्टी दे दी है। अब्दुल्ला बिन मुबारक घरे चले गए। जद छुट्टी करके वापस आए ना उस्ताद पूछन लगा
استاد آندا ہے عبداللہ کی گالے اگے تے تو کدے چھٹی کیتی کوئی نہیں، آج اچانک کی مسئلہ بن گیا ہے۔ عبداللہ بن مبارک کہن لگے استاد جی میرے والد صاحب فوت ہو گئے تے ساڈا ایک باغ ہے، میں آکھیا 4 دن ٹھہر کے جیڑی وراثت جویں جویں نام کر دیاں گا تقسیم کر دیاں گا، لیکن آج میں حدیث دا سبق پڑھ رہا سا، سبق پڑھ دیاں اے حدیث آئی ہے میرے تے تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اے حدیث آئی ہے آپ نے فرمایا ہے وارثاں والا مال جلدی جلدی لٹا دیو، دیر نہ کرو۔ تے میں جدوں اے حدیث سنی نا میرے ذہن چ خیال آیا کہ آؤ نہ ہوئے کہ میں فوراً دیتے عمل کراں، میں اپنے گھرے گیا میریاں بہناں دا جیڑا حق سی میں اپنیاں بہناں نو حق دے کے آیا ماں۔ میرے برادر اے ہے حقوق، اج دا مسلمان اج دا نوجوان کئی ماپے اے ہو جے ویکھے جیڑے بہناں دا جیڑے تیاں دا حق کھا گئے او بھی چوک کے پتراں نو دے دیتا، کئی بھرا اے ہو جے ویکھے جیڑے بہناں دا حق کھا گئے او بھی جناب چوک کے آپ دے پتراں نو دے دیتا ہے۔ میرے برادر جیڑا کوئی کسے دا نجائز مال کھاندا ہے او چاہے پیسہ ہوئے چاہے پلاٹ ہوئے چاہے زمین ہوئے چاہے فصلاں ہون او انجے جویں اپنے پیڑ دے اندر جہنم دی آگ پردہ پہ آئے۔ جیڑا نجائز مال کھاندا ہے کئی ماپیاں نے اپنیاں تیاں دے حق کھادے نے، کئی بزرگ اے ہو جائے حجاں کیتیاں عمرے کیتے جی اسی اپنی بیٹی نو جدو ویان لگے سا انہوں جہیز نہیں سی دیتا، جہیز دا سامان دیتا۔ توجہ رکھو مزہ بھی تاں ہی آندا ہے جے اے ہو جائے موسم چ گرمی سردی چ بندہ محبت نال بیٹھے، پکھیاں تھلے تے سارے ہی بہ لیندے نے نا، تے میتھوں زیادہ دا میرا خیال ہے تو انہوں نہیں لگ دی ہوئے گی۔ توجہ میرے بار رکھو میرے برادر میرے محترم، کئی ماپے اے ہو جائے تیاں دا حصہ بھی چوک کے پترانو دے دیتا، تے کئی پرا اے ہو جائے ماپے ٹور گئے تے وڈے پتر نو سالسی بنا گئے کہ بیٹا اے تیرے چھوٹے پراواں دا تے پہنا دا حق میرے جان تو بعد انہاں دے نام کر چھڑی، لیکن وڈا پرا اٹھیا انہیں کی کیتا او پرا دا مال بھی کھا گیا او پہن دا مال بھی کھا گیا۔ اے مسلمانی ہے، اے مومن ہے، اے آخری نبی دا امتی ہے۔ میرے برادر جیڑا نجائز طریقے نال مال کھارے آئے، جیڑا نجائز طریقے نال مال کھارے آئے انہوں جنت نہیں لبنی، نبی دی سفارش نہیں لبنی۔ اس واسطے تیاں دا مال بھی نہ کھایا کرو، پراؤ اپنیاں پہنا دا مال بھی نہ کھایا کرو۔ اللہ دے نبی نے منع فرمایا ہے، ساڑھے بیلی بڑے شوق نال مال ہڑپ کر کے حجاں بھی کیتی جاندے نے، عمرے بھی کیتی جاندے نے۔ میں نو دسو اینا دا کی فائدہ، کاری صاحبہ بلب جگا دیا اینا دا کی فائدہ ہے جدو نجائز مال کھا کے پھر جو مرضی کیتی جا اگر اپنی نیت ٹھیک نہیں کرنی۔ تو میرے محترم اس واسطے اپنی نیتاں ٹھیک کرو، اپنے معاملات ٹھیک کرو، اللہ پاک عمل دی توفیق دے دے، رب عمل دی بند کر دے، اللہ پاک عمل دی توفیق دے دے۔ ایتھے ہی بس نہیں، اے پچھلے دنہ ایک خبر شائع ہوئی، نیٹ تے خبر شائع ہوئی، ایک باپ تے اندھی 5 مربع زمین باپ نے کیتا کیے تینوں حصہ دیتا کوئی نہیں، اے جنی زمین پتران دے نام لا دیتی ہے، پتران دے نام لگ گئی تے جدو باپ فوت ہویا نا
इंज करके मैयत जनाज गाच आ गई। एक उठन वाला उठे कहन लगा मैं इस बाबे दा जनाजा नहीं पढ़न देना, मैं ते इंदे कोलों इन्ना कर्जा लैना लखां दे हिसाब ते। ए पुत्रा ने वेखिया ते कोई इधर मुंह लको के चला गया है, कोई इधर चला गया है। हुन मैयत रुकी है, जनाजा रुके आए। जिन्ना साइयां कर्जा लैना वो पढ़ने नहीं दे रहे। इधरों घर बैठी बेटी नू पता चले ए ओ बेटी है जिंदा प्यो ने हक खादा पुत्रा नू दे दिता। इनू पता चले मेरे बाप दी मैयत पई है, जनाजा पे है, पढ़न वाले पढ़ नहीं दे रहे। इंज करके घरों दौड़ी है, जेड़ी कोई रकम हथी आई ओ पकड़ लई है। जनाज गाच आ गई, आंदी है ओ कर्जा लैन वाले आओ, ऐ मेरे कोलों रकम लै लै, अगर थोड़ी पवे ऐ मेरे मकान दियां चाबियां भी लै लै, लेकिन मेरे बाबल दा जनाजा पढ़न दे। मेरे बरादर ओ 5 मरबे पुत्र खान वाले नस गए, ओथे कम हाईए ते बेटी आई है। मापिओ पुत्रा पिछे लग के अपनी आखरत खराब ना करो, अपनी कबर नू जहन्नम दी अग नाल ना भरिया जे, अपना अगला जहान खराब ना करया जे। बात अर्ज कर रहा एक भैन दा भरा नाल प्यार ते भरा दा भैन नाल प्यार, इत्थे ही बस नहीं मेरे बरादर मेरे ते तुसां दे पाक पैगंबर मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दा एक सहाबी है, इन्हां दा नाम है अनस बिन नज़र रज़ी अल्लाह ताला अन्हो। ए अनस बिन नज़र जंगे बदर दी लड़ाई च शरीक नहीं हो सके, जंगे ओहद दा मौका आया, आंदे ने अल्लाह दे नबी जी मैं जंगे बदर दी लड़ाई ते नहीं लड़ सकिया, लेकिन मैं ओहद दे मैदान दे अंदर दुश्मनां नू अगे भगा छड्डांगा। ओहद दा मैदान आया, ए नबी दा यार अनस बिन नज़र जेड़ा ए लड़दा लड़दा शहीद हो जांदा है। जदों शहीद होया ना इन्हां जालमां ने मुसला कीता है, इंज करके नक भी कट दिता है, ए होंठ भी कट दिते ने, ए कान भी कट दिते ने, अखां कट दितियां ने। मेरे बरादर मुसला कीता पिया है, होर भी बड़े शहीद होए ने। हुणे लाश सियानी नहीं जांदी, ए लाश किंदी पई है। मेरे बरादर सहाबा बड़े परेशान, चूंकि आप दे होंठ कट्टे गए, आप दे कान कट्टे गए, आप दा नक कट्टिया गया, आप दियां अखां कड्डियां गईयां। इन्हां जालमां ने मुसला कीता, लाश पहचानी नहीं जा रही। इधर जनाब अनस बिन नज़र दी भैन नू पता चलिया, अपने घरों चलदी चलदी ओहद दे मैदान दे अंदर आ गई है। जदों इंज करके लाशां पईयां होईयां ने, मेरे बरादर अनस बिन नज़र दी भैन ने अपने भरा दी मैयत नू पहचानिया, इन्हां उंगलियां दे पोरियां तो पहचानिया है। कहन लगी ऐ ते उंगलियां दे पोरे मेरे वीर अनस बिन नज़र दे ने, इन्ना ख्याल भैनां रख दियां जे भरावां दा। ओ वीरे ओ तुसी भी रखिया करो, मेरे मोहतरम तुसी भी रखिया करो। बात अर्ज कर रहा, मौजू अर्ज कर रहा, भैनां दे जुम्मे ते भरावां दे जुम्मे हक की ने। अल्लाह दी कसम इस्लाम जेड़ा ना इन्हें बड़ी रहनुमाई
رہنمائی فرمائی ہے۔ آ ذرا قرآن دا ایک اور مقام سن لے۔ اللہ فرماندے نے ان اللہ یأمر بالعدل والاحسان، اللہ آندے نے عدل کرو، انصاف کرو، آپس دے اندر انصاف کرے آ کرو، ڈنڈی نہ مارے آجے، عدل کرے آجے، انصاف کرے آجے۔ دوسرے موقع تے کی فرمایا؟ فرمایا بالعدل والاحسان وایتاء ذی القربی، فرمایا اگر نیکی کرنی جے تے اپنے بھیناں تے پراواں نال کرے آجے، اگر نیکی کرنی ہے اپنے بھیناں پراواں نال کرے آجے۔ اور میں تیری دولت نو کی کرنا ہے، ایک محلے چ تو رہنا ہے، اسے محلے دے اگلے کونے تے تیرا پرا رہ رہا ہے، تیرے گھر چو سوالی لکھاں لے کے جا رہنے، لیکن تیرا پرا ڈانگ دی روٹی نو ترسدا پہ آئے، انہوں نصیب نہیں او تیرے گھر دا ایک نوالا بھی کھا لوے، تے تو کادا پرا دا احساس کردہ پہ آئے۔ انج احساس کر جویں موسیٰ علیہ السلام نے ہارون دا احساس کیتا ہے۔ میرے برادر ادھر جناب تیرے گھر دے اندر فقیر آ رہے نے، مرد بھی آ رہیاں نے، مرد بھی آ رہے نے، عورتاں بھی آ رہیاں نے، تیرے گھروں زکات لے کے جا رہے نے، عشر لے کے جا رہے نے، صدقے لے کے جا رہے نے، لیکن اسے محلے تیری بہن دا گھر بھی ہے، بڑی تانگے بھوکھی ہے، مینوں دس تیرے اس کاروبار نو کی کرنا ہے؟ اور تیرے محلے دے تیرے بوے دے کتے رج دے پینے، ادھر سکا پرا بھی پکھا بیٹھے تے پین بھی بیٹھی ہے، مینوں دس رب کیویں معاف کرے گا؟ اللہ فرماندے نے، مالک کہہ رہا ہے ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربی، محلے آلیاں نال بعد چ کرے آجے، پہلے بہناں تے پراواں دا خیال کرے آجے۔ او تیرے بوے تے کتے رج رج کے کھا رہنے، پرا تے بہن پکھی بیٹھی ہے تے تو کدے پوچھے آئی کوئی نہیں دا۔ بات عرض کر رہے آں بہناں دے ذمے پراواں دے حق کی نے، اللہ دی قسم جے نیکی کر لو۔ اور شاعران دے ویر ویران دے دردی ہون دے، تے ویر ویران دیاں باواں، ویر ویران دے دردی ہون دے، تے ویر ویران دیاں باواں، باپ سران دے تاج جے ہون دے، تے ماواں ٹھنڈیاں چھاواں۔ میرے برادر حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن اللہ دے پیغمبر نال سفر کر دے پینے، سفر کر دیاں نال اللہ دے نبی کہن لگے جابر شادی کر لئیو جی، اللہ دے نبی جی میں شادی کر لئیے۔ آپ فرماندے نے جابر شادی کندے نال کیتیو، کواری عورت نال یا بیوہ
عورت نال اللہ دے نبی اللہ دے نبی دا یار آندا ہے حضرت جابر کہن لگے سونے ہو میں طلاق یافتہ عورت نال شادی کیتی ہے مجبوری کی ہے آؤ فرماندے نے میرا باپ شہید ہو گیا ہے میرے گھر دے اندر نکیاں نکیاں میریاں پہنا نے میں اس وجہ تو طلاق یافتہ یعنی ویائی عورت نال شادی کیتی ہے تاکہ میریاں پہناں دا خیال کرے میرے نکے نکے پراواں دا خیال کرے اگر میں کواری نال کردا ہو سکدا ہے میرے پہنا پراواں دا خیال نہ کر دی او جیتی والے والے ہو ادھر ماپے بڑی جناب محبت نال بڑے ٹور نال پتر نو ویاندے نے لیکن جدو پتر ویچ جاندا ہے باپ آندا ہے پترا تیری جوان پہن بیٹھی ہے ایندہ بھی فرض ادا کرنا ہے میرے برادر پتر سیڑ تے ہو جاندے نے ماپے بچارے کسیٹ دے رہندے نے مینوں دس کادا تو خیر خائے اللہ آندے نے وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى اگر تو صدقہ دینا ہے اگر تو عشر دینا ہے اگر تو نیکی کرنی ہے تے سب تو پہلے پہنا پراواں دا خیال کری بعد دے اندر دوسرے آنو ترجیح دیویں میرے برادر میرے محترم آخری باتاں تے میرا سلام ہے اے پچھلے دنہ ایک خبر شائع ہوئی نیٹ تے خبر شائع ہوئی نیٹ استعمال کرنے والے جان دینے کوئی حدیث نہیں کوئی قرآن نہیں ایک بطور نصیحت واقعہ دسن لگا پچھلے دنہ ایک خبر شائع ہوئی خبر کی ہے ایک جناب پہنے تے 6 سال شادی نو ہو گئے نے 6 سال شادی نو ہو گئے نے اس طرح پرا دے دروازے تے آئی ہے ایک دن پر جائی اٹھی ہے تے اپنے خامد نو کہن لگی آندھی ہے میرے سر تاج اے تیری پہن آئے دن آ جاندی ہے امی کدے آٹا دے رہی ہے کدے چول دے رہی ہے اپنی امی نو کہہ دے اپنی پہن نو کہے کہ کدے کدے آیا کرے ساڑھے بھی حالات بڑے تانگ نے بڑے ڈون نے ادھر پرا اپنی ماں نو کہہ رہے ہیں مغرب دا ٹائم تے پہن دے کنی آواز پہ گئی مینوں دس جدوں ایک پرا اپنی پہن نو ماں نو کہندا ہوئے گا تے پہن دا سینہ چھنی چھنی نہ ہویا ہوئے گا چاند منٹ مینوں توجہ دے دے آجے میرے برادر ادھر پہن دے کنی آواز پہ گئی اپنے بچیاں نو تیار کر دیئے تے پیکے جان لگی ہے پران دے پہنا روک جا شام دا ٹیم تے صبح ٹر جائیں لیکن پہن نے گل سن لئی ہے میرے برادر چلی گئی ہے راتوں رات پیکے ٹر گئی ہے وقت گزریا ٹائم گزریا ایک دن ایسے پرا دا بیٹا بیمار ہو جاندا ہے بڑا پریشان ہے چلے آئے اپنے گھروں چلیے پاٹے کپڑے تے ٹوٹی جُتی پائی ہے اسی طرح پرا دے دروازے تے آ گئی ہے اس طرح ہتھاں دے کنگن اتار کے دے رہی ہے کچھ پونجی جمع کیتی لے آئی ہے آندھی ہے ویرا اے رکھ لے اگر ضرورت پوے تے پہن تیرے سر تے آؤ او بچیو نوجوانو اللہ دی قسم جے پرا کام نہیں آندے پہنا آ جاندیاں جے او 100 صلاح مشورے جیڑا بندہ ماں باپ نال نہیں کردا پہنا نال کر لیندے تے پہنا نو دین لگیاں تھوڑ
نہیں جے آندی میرے برادر جدوں ماپے ٹر جان بہناں اڈیک دیاں نے ہن عید آئیے تے میرا بھرا کیڑے پاسوں آ رہے آئے ویریو انہاں نوں مانیاں نال پیار کرو شاعر آندا ہے شالا بچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا شالا بچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں بہنا جس بین دا ویر نہیں کوئی اس کی دنیا تو لینا او جیتی والے انہاں نال پیار کرو محبت کرو حق نہ کھایا جے بہناں نوں دتیاں بندے نوں غربت نہیں جے آندی پریشانیاں دور ہوندیاں جے آخری بات میرا سلام ہے میرے تے تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اس طرح جنگ حنین ہوئی ہے جنگ حنین تو بعد نبی پاک نے صحابہ دے قافلے بنا دیتے نے کوئی طیف جا رہے ہے کوئی حوازن جا رہے ہے 4 قافلے بنے نے مختلف بستیاں وال چلے گئے کس واسطے لڑائی کرن واسطے جنگ کرن واسطے ایک قافلہ میرے تیرے نبی دا حوازن دے قبیلے دے اندر گیا ہے اینا لوگاں نے اے قبیلے والیاں نو قیدی کر لے آئے اے قیدی ہون والے اینا دے اندر مرد بھی نے تے عورتاں بھی نے 6000 قیدی ہو گئے نے انج کر کے مسجد نبوی چ لے آندا گیا مسجد نبوی چ لے آ کے بن دیتا ہے اینا دے اندر ایک عورت ہے آندی ہے مینوں اپنے پیر نال تے ملاؤ نا اپنے نبی نال تے ملاؤ نا میرے برادر صحابہ کہن لگے تو نبی نو کی کہنا ہے اے واسطے پاندی ہے ترلے پاندی ہے صحابہ اکرام نے آخر نبی پاک نال ملا دیتا ہے جدو نبی پاک دے آمنے سامنے ہوئی نا انج کر کے نبی پاک پین نو ویندے پینے ایک پین اپنے ویر نو ویہ رہی ہے آؤ فرماندیاں نے میں شیماما جنہیں بچپن دے اندر تینوں لوریاں دیتیاں نے میں شیماما جن دی انگل پکڑ کے تسی پہاڑاں تے کھیل دے رہ جے میں شیماما جنہیں بچپن دے اندر تو آنو کھڑایا ہے انج کر کے تے آ گئی ہے چاند منٹ دے دیو پرا دے دروازے تے آ گئی ہے کوئی 50-60 سال دا عرصہ گزر گیا ہے 40-50 سال دے عرصے تو بعد آج ایک بہن اپنے ویر نو ملی ہے آندھی کی ہے آندھی ہے سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردار سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں آ تیری پین رضائی تے تویں ویر پیارا میرے برادر میرے تیرے پیغمبر دی رضائی پینے حلیمہ دی بیٹی لگ دیئے میرے تیرے پیغمبر دی رضائی پینے نبی پاک دے سامنے آئیے آپ سرکار نے جدو پہن نو ویکھے ہے نا اپنی کملی والی چادر اتار کے پہن دے قدمہ چ بچھا دیتی ہے اس پہن نو اتے بٹھایا ہے صحابہ بڑے حیران ہوئے عام جی عورتے آمینہ دلال اینا اثر سروں کر رہے آئے آپ فرمان دینے سے
صحابہ تسی جان دے نہیں جے اے میری رضائی پہن شیمائیں جن دے نال میں بچپن دے اندر رل کے کھیڑ دارے میرے برادر میرے تیرے مصطفیٰ نے پہن دا خیال کر دیا ہویا حوازن قبیلے دے 6000 دے 6000 قیدیاں نو آزاد کر دیتا ہے کوئی فدیہ نہیں لیا کوئی جرمانہ نہیں لیا اندہ فیدہ اے ہویا 6000 دے 6000 کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے اللہ کہہ رہے نے وَإِيتَاءِ ذِي الْقُرْبَى اپنے پہنا تے پراواں نال حسن سلوک کرنا نیکی کرنی ہے تیرے بوے تو کتے راج کے کھان جانور راج کے کھان غیر راج کے کھان تاں پہنو آن دی توفیق نہ پرہانو آن دی توفیق کیسا مسلمان ہے اور شاعر اندہ دین دی لوری شیما جھولا جھولا کے دین دی لوری شیما جھولا جھولا کے یا ربی اب کی لانا محمد فرما کے جھولا جھولان دی نالے مانگ دی دعا جھولا جھولان دی نالے مانگ دی دعا اللہ این دے انعام لکھ دے میریاں ساما اللہ این دے انعام لکھ دے میریاں ساما اور شیمان دا پیار دساں لوری سنا کے جنان دے ویر ٹور گئے جنان دے ویر چھڑ گئے بینا پیاریاں تے جنت فردوس پہنچے مار اڈاریاں اللہ انہوں صبر دے وے فضل فرما کے آخری دعا کرن لگا اللہ سونے میری دلی دعائے درد مندانہ دعائے اللہ جنہ دے ویر کوئی نہیں ہونا پہنا نو ویر دے دے اللہ اس میری محفل جتنے بھی والدین بائی بیٹھے نے جنہ کل پتر کوئی نہیں پتر دے دے جنہ بہنا کل ویر کوئی نہیں ویر دے دے اور شاعر اندہ جیڑیاں بہنا ربا ویریاں نو ترسیاں جیڑیاں بہنا ربا ویریاں نو ترسیاں شیمان دی لوری سن کے اکھانے برسیاں اللہ انہاں نو ویر دیویں فضل فرما کے دین دی لوری شیما جھولا جھولا کے اللہ کو لو دعائے اللہ عمل دی توفیق نصیب فرمائے اج دا میرا عنوان بہناں دا خیال کریا کرو پینام تے متھے وٹ نہ پایا کرو تے جیڑا انہاں دا حق ہے او دے دیا کرو اللہ پتہ نہیں انہاں نو دیاں گے رب کتنا دے گا لکھوں ککھ ہوندے بھی ویکھے ککھوں لکھ ہوندے بھی ویکھے نصیب دی بات ہے تے پہناں نو دتیاں بندہ مارا نہیں جے ہوندا غریب نہیں جے ہوندا اے اپنے کرے بہ کے تیرے واسطے دعاواں کر دیاں نے اللہ میرے ویریاں نو لینیاں دینیاں کر دے تو گھر بنائے تاں خوش دکان بنائے تاں خوش کاروبار کریں تاں خوش
تے کملیا تو 1000 روپے دین لگیا تینوں ڈر آندا ہے موت پیندی ہے میرے برادر انہاں دا خیال کریو والدین نو چاہیدا ہے حق دین جیڑا بیٹیاں دا پتراں دا بندا ہے جو سنیا سنایا عمل دی توفیق دے وما توفیق الا باللہ صدق اللہ العظیم